الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا كنا منذرین فیہا یفرق کل امر حکیم آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ وسلموا تسلیما کثیرا کثیرا گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکساراں پیر کامل آرا رہنما بگرداب بلا افتاد کشتی مدد کن یا معین الدین چشتی فریدہ دستگیرہ بادشاہ مرشدہ خواجہ بطفیل رحمت للعالمین چشم کرم برما محمد کی غلامی حق نے بخشی ہے تجھے ہمدم یہ وہ ہے جس پہ عالم کی حکومت ناز کرتی ہے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید وہ سوئے لالازار پھرتے ہیں وہ سوئے لالازار پھرتے ہیں تیرے دن اے بہار پھرتے ہیں وہ سوئے لالازار پھرتے ہیں تیرے دن اے بہار پھرتے ہیں جو
تیرے در سے یار پھرتے ہیں، در بدر یوں ہی خوار پھرتے ہیں، در بدر یوں ہی خوار پھرتے ہیں، وہ سوئے لال زار پھرتے ہیں، اس گلی کا گدا ہوں میں جس میں، اس گلی کا گدا ہوں میں جس میں مانگتے تاجدار پھرتے ہیں، مانگتے تاجدار پھرتے ہیں، وہ سوئے لال زار پھرتے ہیں، تیرے دن اے بہار پھرتے ہیں، وہ سوئے لال زار پھرتے ہیں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، درود لا محدود نبی مکرم شفیع معظم آقا انعامدار مدنی تاجدار احمد مختار محبوب رب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ کے اندر پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں، ماہ شعبان المعظم دا دوسرا جمعۃ المبارک ہے، جس دے اندر تسی تے میں جمعۃ المبارک دی نماز ادا کرن واسطے مسجد دے اندر حاضر ہو گئے ہاں۔ دعا کرنا اللہ تعالی ساڈا تمام دا مل بیٹھنا، مسجد دے اندر آنا جانا اللہ سونا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، قبول فرما کے دنیا دے اندر خیر و برکت دا اور آخرت دے اندر ذریعہ نجات بنائے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم اندر ارشاد فرمایا، حامیم والکتاب المبین۔ حامیم حروف مقطعات دے وچوں میں، والکتاب المبین قسم ہے اس روشن کتاب دی، انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، بے شک ہم نے
اسے برکت والی رات میں نازل کیا۔ انا کننا منذرین، بے شک ہم ڈر سنانے والے ہیں۔ فیہا یفرق کل امر حکیم، اس میں بانٹ دیا جاتا ہے ہر حکمت والا کام۔ اللہ تعالی دی ذات نے روشن کتاب دی قسم اٹھائی، پھر فرمایا اے روشن کتاب ہے نا جڑی، بے شک اساں اینوں برکت والی رات وچ نازل کیتا ہے۔ کنوں نازل کیتا ہے؟ قرآن نو نازل کیتا ہے، برکت والی رات وچ نازل کیتا ہے۔ پھر فرمایا جس رات قرآن نازل کیتا ہے فیہا یفرق کل امر حکیم، اس رات تقسیم کر دیتا جاندہ ہے ہر حکمت والا کم۔ سب تو پہلے لیلۃ مبارکۃ، برکت والی رات۔ تو میں یا کسی مترجم یا کسی مفسر نے یا کسی محدث نے اس رات نو برکت والی نہیں آکھیا، اس رات نو تیرے تے میرے رب نے برکت والی آکھے ہے۔ جنوں تو تے میں برکت والی آکھیے، کوئی دنیا دار، کوئی سیاست دان، کوئی حکمران، کوئی چودھری، کوئی ڈیرے دار، کوئی شاہ گدا برکت والی کہے، ہو سکتا ہے انہاں دے کہن دے نال او برکت والی ہووے یا نہ ہووے، لیکن جس چیز نو تیرے تے میرے رب نے برکت والی آکھیا ہے، اس چیز دی برکت وچ شک کرنا بھی کفر ہے۔ تے رب نے آکھیا بھی قرآن وچ، کتھے آکھیا؟ قرآن اندر، جس دی ابتدا دے اندر اللہ وحدہ لا شریک نے فرما دیتے ذالک الکتاب لا ریب فیہ، اس دے اندر شک نہ کرنا، رائی دے دانے دے برابر بھی شک نہیں، کیونکہ اس کلام نو نازل کرن والا او پاک پروردگار ہے۔ اللہ تعالیٰ دی ذات نے برکت والی رات نو قرآن نازل کیتا ہے۔ ایک مقام تے اللہ تعالیٰ دی ذات نے ہور ارشاد فرمایا ہے، اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ، بے شک اساں انہوں لیلۃ القدر دی رات نو نازل کیتا ہے۔ یہ بھی رب دا قرآن ہے۔ اتھے آندا ہے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ، میں قرآن برکت والی رات نو نازل کیتا ہے۔ اتھے آندا ہے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ، میں لیلۃ القدر دی رات نو قرآن نازل کیتا ہے۔
ہن ویکھنا اے وے کہ برکت والی رات نو قرآن آیا ہے یا لیلۃ القدر دی رات نو قرآن آیا ہے؟ کیا لیلۃ القدر دی رات ہی برکت والی رات ہے؟ سوال پیدا ہوتا ہے اے بھی رب دا قرآن ہے، او بھی رب دا قرآن، تے قرآن اندر تضاد نہیں، قرآن دی کوئی آیت دوسری آیت دے نال ٹکراندی نہیں، تضاد پیدا نہیں کردی، اس دے اندر بھی رائی دے دانے دے برابر فرق نہیں، اس دے اندر بھی رائی دے دانے دے برابر فرق نہیں۔ ان سوال پیدا ہوتا ہے بھی قرآن لیلت مبارکہ چ نازل ہویا ہے یا شب قدر نو نازل ہویا ہے؟ مسئلہ میں عرض کرنا، قرآن پاک دے نزول دے 3 سٹیپ نے، کنے 3 سٹیپ نے، 3 مرتبہ قرآن نازل ہویا ہے۔ سب تو پہلی مرتبہ قرآن لوح محفوظ دے اتے نازل ہویا ہے۔ اللہ دا قرآن کہندا ہے بل ہوا قرآن مجید فی لوح محفوظ، قرآن لوح محفوظ دے اتے نازل ہویا ہے۔ سب تو پہلے قرآن لوح محفوظ دے اتے نازل ہویا تے بیک وقت نازل ہویا، جویں قرآن ترتیب نال اج ساڈے کول موجود ہے نا، اسے ترتیب نال قرآن جڑا وہ لوح محفوظ دے اتے اس ترتیب نال سب تو پہلے نازل ہویا۔ دوجی مرتبہ قرآن آسمان دنیا تے نازل ہویا ہے، وہ بھی بیک وقت آسمان دنیا تے نازل ہویا ہے، سارے دا سارا قرآن۔ تے تیجی مرتبہ قرآن 23 سال دے عرصے دے اندر نبی کریم رؤوف الرحیم اللہ دے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ دے قلب اطہر دے اتے جیویں جیویں ضرورت پیندی رہی رب قرآن نازل کردا رہا۔ پہلی مرتبہ جدو لوح محفوظ تے قرآن نازل ہویا ہے، او رات سی جس رات دا ذکر رب نے اس مقام دے اتے کیتا ہے لیلۃ مبارکۃ، برکت والی رات، جنوں شب برات کہندے نے۔ شب برات دی رات نو تیرے تے میرے رب نے لیلۃ مبارکۃ، برکت والی رات آکھیا ہے۔ دوجی مرتبہ قرآن جدوں لوح محفوظ تو آسمان دنیا تے نازل ہویا تے او رات سی لیلۃ القدر دی رات، شب قدر دی رات۔ پھر 23 سال دے عرصے دے اندر میرے نبی پاک علیہ السلام مکے چے سن تے مکے چے قرآن آیا تے مکی صورتاں۔ میرے نبی پاک جدوں ہجرت فرما کے مدینہ منورہ جلوہ فرما ہو گئے تے مدینے دے اندر جڑا قرآن آیا اونا صورتاں دا نام مدنی صورتاں نے، اور میرے نبی نے اپنے صحابہ نو قرآن انج یاد کرایا ہے جویں لوح محفوظ تے لکھیا ہویا سی۔ تسی بارہا مرتبہ سنیا ہے، تسی جاندے ہو گے، چوتھی پنجویں دی کتاباں دے اندر بھی یہ گل موجود ہے کہ جدو حضور نبی پاک علیہ الصلوۃ والسلام غارے حرا دے اندر جلوہ فرما سن تے سب تو پہلے جڑی قرآن دی آیت نازل ہوئی، اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق، اے آئی سب تو پہلے آ، لیکن درج 3ویں سپارے چ ہو رہی، درج 3ویں سپارے چ ہو رہی ہے۔
گل نو سمجھنا ہے کہ میرے نبی پاک دی بارگاہ چ جیویں جیویں قرآن آیا نا، جیویں جیویں ضرورت پئی، جیویں جیویں سرکار چاہیا یا نبی پاک دے صحابہ چاہیا، میرے رب نو پہلے ہی پتا سی کہ میرے نبی پاک دے نال اے معاملات پیش آن گے۔ اج بھی تیری میری تقدیر لوہے محفوظ دے اتے موجود ہے۔ کل کی ہوئے گا، پرسوں کی ہوئے گا، اگلے سال کی ہوئے گا، تیری میری تقدیر اندر جو لکھیا ہے اچھا یا برا وہ لوہے محفوظ دے اتے موجود ہے، اور رب نے پہلے ہی لکھ دیتا ہے، وہ میرے رب دے علم دے اندر موجود ہے، اور رب دے علم دے اندر موجود ہے۔ جو ہونا سی ما کان وما یکون، قیامت تک جو ہونا سی رب نے لوہے محفوظ دے اتے درج فرما دیتا، تے قرآن سب تو پہلے لوہے محفوظ دے اتے رب نے منو ان جویں اج ساڈے کول موجود ہے اسے ترتیب دے نال لوہے محفوظ دے اتے موجود سی۔ میرے نبی پاک دی بارگاہ دے اندر سورتاں 30 سپاریاں دیاں پہلے آئیاں نے یا بعد وچ آئیاں نے، میرے نبی پاک دی نگاہ نبوت لوہے محفوظ دے اتے پیندی سی پئی۔ حضور نے اپنے صحابہ نو قرآن انجی یاد کرایا جویں لوہے محفوظ دے اتے درج سی، تے پھر میرے نبی دے صحابہ نے قرآن نو اسی ترتیب نال ہی جمع کیتا ہے جس ترتیب نال لوہے محفوظ دے اتے قرآن موجود سی۔ گل دی سمجھ آئی کہ نہیں؟ پہلی مرتبہ قرآن لوہے محفوظ دے اتے نازل ہویا ہے، دوجی مرتبہ قرآن آسمان دنیا دے اتے نازل ہویا ہے، تیجی مرتبہ قرآن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر دے اتے نازل ہویا ہے۔ پہلی مرتبہ جدو قرآن نازل ہویا ہے ادو شب برات سی، جنوں رب نے آکھیا لیلۃ مبارکۃ، برکت والی رات، اور دوجی مرتبہ قرآن جدو نازل ہویا ہے انہوں رب نے آکھیا ہے لیلۃ القدر، اور شب قدر دی رات سی۔ پھر 23 سال دے عرصے دے اندر میرے نبی مکے نے تے قرآن آیا ہے، میرے نبی مدینے نے تے قرآن آیا ہے۔ حضور نبی پاک علیہ السلام جی میں چاہیا اور حضور دے صحابہ جی میں چاہیا، میرے نبی پاک دی بارگاہ دے اندر اللہ جبریل دے ذریعے اسی طرح قرآن بھیجدا رہا۔ اے تے نزول قرآن دے بارے ضمناً بات آ گئی، لیکن میں اس ماہ مبارک دے اندر جڑی آن والی رات ہے نا، اس رات دی فضیلت عرض کرنا چاہنا وا۔ تیرے تے میرے رب نے اس آن والی رات جڑی منگل والے دن دی رات ہوے گی، شعبان دی 15ویں رات ہوے گی، جنوں شب برات کہندے نے، تیرے تے میرے رب نے انہوں لیلۃ مبارکۃ آکھے ہے۔ ہن کوئی اٹھ کے آکھے نہیں جی اس دی عبادت کرنا تے بدعت ہے جی، او جی فلائیں جی ٹمکائیں جی، میں آکھیا خاموش، اپنا علم اپنے کول رکھ، تینوں تیرا علم مبارک ہوئے، سانو رب دا قرآن مبارک ہوئے، رب دا فرمان مبارک ہوئے۔ رب نے قرآن اندر اس سورت نو، اس رات نو، سورت دخان دی پہلی دوجی آیت دے اندر اللہ وحدہ لا شریک نے فرمایا لیلۃ مبارکۃ، اے رات برکت والی رات ہے، اے رات برکت والی رات ہے۔ جنوں تیرے تے میرے رب نے برکت والی آکھیا ہے تے پھر اس دی برکت دے اندر کوئی شک کرے کیوں بھئی؟ جنوں تیرے تے میرے رب نے برکت والی آکھیا ہے اس دی برکت دے اندر کوئی شک کرے، اس رات دی فضیلت دے اندر کوئی شک کرے، تے پھر او اپنے ایمان وچ بھی شک کرے کہ جس رات نو میرے رب نے برکت والی آکھیا ہے، مبارک رات آکھیا ہے، اس رات دی عبادت نو میں بدعت لکھنا پیاواں، اس رات دے خلاف میں تقریر کرنا پیاواں، نہ آپ عبادت کردا ہے نہ لوکاں نو کرن دیندا ہے۔ حدیثاں نہیں پڑھیاں؟ اس رات دی عبادت کرنا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت تو ثابت ہے، حضور دی سنت تو ثابت ہے، اور میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس رات نو عبادت کیتی اور پھر اس رات دی فضیلت بیان کیتی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے۔ حدیث پاک محدث ابن کثیر نے
حدیث لکھی ہے ابن اساکر دے اندر، نزہۃ المجالس دے اندر مولانا عبد الرحمن صفوری نے، اور غنیت الطالبین دے اندر اے حدیث موجود ہے۔ حضرت ابی ابن کعب رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، ایک رات شعبان المعظم دی 15ویں رات آئی تے حضرت جبریل امین میرے کول آئے تے مینوں آ کے کہنے لگے، سونا اٹھو رب دی بارگاہ دے اندر نفل پڑھو، رب دی بارگاہ دے اندر نفل پڑھو۔ نبی پاک علیہ السلام اٹھے، نفل پڑھے۔ جبریل عرض کیتی، سونا اس رات اپنے ہاتھ، اپنا سر مبارک بارگاہ الہی دے اندر ہاتھ اٹھاؤ، سر جھکاؤ اور رب دی بارگاہ دے اندر دعاواں منگو۔ اس رات بڑی برکت والی رات ہے۔ میری سرکار نے پھر پوچھ لیا، جبریل اے رات کیسی رات ہے؟ جبریل امین نے عرض کیتی، یا رسول اللہ، سونیا مدینے دیا تاجدارا، اس رات نو میرا رب آسمانہ دے اتے 300 رحمت دے دروازے کھول دیندا ہے، 300 رحمت دے دروازے کھول دیندا ہے۔ اس رات ہر کسے دی بخشش ہوندی ہے، شرک کرن والے دی بخشش نہیں ہوندی، جڑا شراب دا عادی ہوئے او دی بخشش نہیں ہوندی، زنا دا عادی ہوئے او دی بخشش نہیں ہوندی، کینہ پرور ہوئے او دی بخشش نہیں ہوندی، ماں باپ دا نافرمان ہوئے او دی بخشش نہیں ہوندی، رشتہ داری دے نال تعلق ختم کرن والا ہوئے او دی بخشش نہیں ہوندی۔ ہاں یا رسول اللہ، اگر وہ سچی توبہ کر لین میرا رب اونا دی بھی بخشش فرما دے گا۔ اگو میری سرکار نے فرمایا، جبریل اے سارے گناہ کرن والے شب برات دی رات بھی گزر جائے تے توبہ نہ کر سکن تے پھر کی بنے گا؟ جبریل امین نے عرض کیتی، ودہا دے مکھڑے والیا، واللیل دی زلفاں والیا، انہاں دے واسطے رب دی رحمت دے دروازے کھلے رہن گے جدوں تک انہاں نو موت نہ آ جائے۔ جدوں انہاں نو موت آئے گی اور انہاں دا ساہ انہاں جڑا آخری ساہ دی ہچکی انہاں دے نرگڑ دے اندر، حلق دے اندر اٹکی ہوئے گی، سونیا اے اس ویلے بھی توبہ کر لین گے تے میرا رب انہاں نو پھر بھی معاف فرما دے گا۔ میرا رب انہاں نو، گناہ کرن والیاں نو پھر بھی معاف، ساریاں دی بخشش ہو جاندی شب برات دی رات، پر انہاں دی بخشش ادو ہوئے گی جدو اے سچی توبہ کر لین گے۔ حضرت ابی ابن کعب کہندے نے، نبی پاک علیہ السلام نے فرمایا، جبریل امین واپس چلے گئے تے حضور نبی پاک علیہ السلام اٹھے تے جنت البقیع چلے گئے۔ اللہ ساریاں نو لے جائے۔ مدینہ شریف دا بڑا پیارا قبرستان نے، 10,000 صحابہ دیا قبراں اس قبرستان دے اندر موجود نے۔ حضور جنت البقیع دے اندر چلے گئے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنت البقیع دے اندر جا کے مرحومین دی بخشش واسطے دعاواں شروع کر دیتیاں۔ جدو سرکار دعاواں شروع کر دیتیاں، حضور دعا کر دے رہے تے حضرت ابی ابن کعب کہندے نے، جدو رات دا چوتھا پہر ہویا نا، چوتھا آخری پہر تہجد دا ویلا ہویا، حضرت جبریل امین پھر آئے سرکار دی بارگاہ چے تے نبی پاک علیہ السلام دعاواں کردے نے پے تے جبریل امین نے عرض کیتی، سونا آسمان والے اپنا سر مبارک اٹھاؤ نا۔ میری سرکار نے آسمان والے سر اٹھایا۔ میری سرکار فرمایا، میں رب دی رحمت دے 300 دروازے کھلے ویکھے، میں رب دی رحمت دے 300 دروازے کھلے ویکھے۔ ہر دروازے تے آقا علیہ السلام نے فرمایا کہ فرشتہ بیٹھا ہے، ندامہ کر دے پیا اور مبارکاں دیندا ہے پیا۔ میری سرکار فرمایا، پہلے دروازے تے ایک فرشتہ ندا کر دے پیا، آندے مبارک ہوئے انہاں نو جنہاں نے اج رات سجدہ کیتا ہے۔ حضور فرمایا، میں دوجے دروازے تے ویکھیا، دوجے دروازے تے فرشتہ ندا کر دے پیا، فرشتہ کہہ رہے ہیں مبارک ہوئے انہوں جن نے اج رات قیام کیتا ہے۔ حضور فرمایا، میں تیجے دروازے تے ویکھیا، فرشتہ ندا کر دے پیا تے آندے مبارک ہوئے انہوں جن نے اج رات رکوع کیتا ہے۔ حضور فرماندے نے، میں چوتھے دروازے تے ویکھیا، چوتھے دروازے تے فرشتہ ندا کر دے پیا،
آندے مبارک ہوئے انہوں جنہیں رب دی بارگاہ چے اج دعا کی تھی۔ حضور فرمایا میں 5ویں دروازے تے ویکھیا فرشتہ ندا کر دے پیا آندے مبارک ہوئے انہوں جڑا اج رب دی بارگاہ چے گڑ گڑا کے رویا ہے۔ حضور فرمایا میں 6ویں دروازے تے ویکھیا فرشتہ ندا کر دے پیا آندے مبارک ہوئے انہوں جنہیں اج رب نو ایک منیا ہے، واحد منیا ہے، عبادت دے لائق منیا ہے۔ حضور فرماندے نے میں 7ویں دروازے تے ویکھیا فرشتہ ندا کر دے پیا آندے مبارک ہوئے انہوں جنہیں اج گناہاں تو توبہ کر لئی ہے۔ حضور فرماندے نے میں 8ویں دروازے تے ویکھیا فرشتہ ندا کر دے پیا آندے لوگو اج مغفرت طلب کرن والا کوئی ہووے تے رب دے کولو بخشش منگ لوے، رب دی بخشش تے مغفرت دے دروازے کھلے نے۔ حضور فرمایا میں 9ویں دروازے تے ویکھیا فرشتہ ندا کر دے پیا آندا لوگو جنہیں رزق رب دے کولو منگنے اج منگ لوے، اج رب رزق بھی وافر مقدار دے اندر عطا فرمائے گا۔ حضور فرمایا جدو میں 10ویں دروازے تے ویکھیا تے فرشتہ ندا کر دے پیا آندا لوگو اج جدی جو بھی جائز حاجت ہے رب دی بارگاہ دے اندر پیش کرو، اج رب دی رحمت عروج دے ہوتے ہے، اج جیڑی بھی جائز حاجت منگو گے اللہ انہوں ہی قبول فرما لے گا۔ حضور فرماندے نے اگے حدیث تعویل ہے ہر دروازے دے وچوں فرشتہ کوئی نہ کوئی ندا کر دے پیا انہاں نو خوشخبری سنا رہا ہے، کنہاں نو؟ نبی پاک دے غلاماں نو جڑے اٹھ کے شب برات دی رات عبادت کر دینے، شب برات دی رات رب دی بارگاہ دے اندر قیام کر دینے، رکوع کر دینے، سر سجدے چ رکھ دینے، عاجزی تے انکساری پیش کر دینے، اپنے گناہاں دی معافی طلب کر دینے، اپنے رب دے کولوں حلال دا رزق منگ لیندے نے، اپنے رب دے کولوں معافیاں منگ دینے، گڑ گڑا کے روندے نے، رب دے کولوں ہر قسم دی دینی دنیاوی عافیت منگ لیندے نے، ہر قسم دی زمینی آفتاں تو آسمانی بلاواں تو پناہ طلب کر لیندے نے، جہنم تو پناہ منگ لیندے نے۔ اللہ وحدہ لا شریک دے فرشتے انہاں نوں مبارکہ دے رہے نے۔ او کسے نوں تو میں مبارک دئیے، تیری میری مبارک دینا ہو رہے جنوں رب دے نوری فرشتے تے رب دے رحمت دے دروازے وچ بہ کے مبارک دین، اس دی عظمت دا اندازہ کون لا سکتا ہے؟ اس دے مقام دا اندازہ کون لگا سکتا ہے؟ پھر میری سرکار نے فرمایا جبریل امین اے رحمت دے 300 دروازے کدوں تک کھلے رہن گے؟ عرض کیتی یا رسول اللہ ودوہا دے مکھڑے والیا واللیل دی زلفاں والیا سونیا مدینے دیا تاجدارا اے 300 رحمت دے دروازے ابتدائے رات تو لے کے طلوع فجر تک کھلے ہی رہن گے۔ ابتدائے رات تو لے کے رات شروع ہوتی ہے نا مغرب تو لے کے اور طلوع فجر تک کھلے رہن گے، اور ہر دروازے دے وچوں اسی طرح فرشتے ندامہ کر دے رہن گے اور عبادت کرن والیاں نو مبارکاں دیندے رہن گے۔ میرے نبی پاک علیہ السلام نے اس حدیث تو ثابت ہویا کہ حضور نے اٹھ کے صلاۃ عبادت کی تھی، پھر سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم اٹھ کے عبادت بھی کی تھی، پھر جنت البقیع دے اندر جا کے اللہ دے پیارے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے مرحومین واسطے دعاواں منگیاں، حضور نے مرحومین واسطے دعاواں منگیاں۔ اگلی حدیث پاک حضرت ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے۔ اس حدیث پاک دے میں 100 حوالے پیش کر سکنا، جڑی حدیث میں ہن پیش کر دی۔ حضرت ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، دیگر محدثین نے اپنی اپنی کتاباں دے اندر اس حدیث پاک نو نقل کیتا ہے۔ تسی خود سمجھدار ہو، جڑی گل کئی بندیاں تو ثابت ہو جائے او دے وچ شک رہ ہی نہیں جاندا، اس دے اندر شک رہ ہی نہیں جاندا، او مضبوط ہو جاندی ہے۔ اور بڑے بڑے محدثین نے اپنی اپنی کتاباں دے اندر اس حدیث نو لکھے ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پیاری زوجہ محترمہ، پیاری زوجہ محترمہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ روایت کر دیا نے کہ نبی پاک دی 9 ازواج مطہرات سی، تے آپ فرما دیا نے کہ شب برات دی 15ویں رات آئی نا جدو شعبان دی، تے آپ فرما دیا نے کہ میری باری دی رات حضور میرے حجرہ مبارک دے اندر جلوہ فرما ہوئے،
حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں لیٹی تے اکھ لگ گئی، رات نو میری اکھ کھلی تے میں سرکار نو بستر تے نہ پایا، میں سرکار نو بسترے تے نہ پایا۔ میرے ذہن دے اندر خیال اٹھیا کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم پتہ نہیں مینوں چھوڑ کے کسی اور بیوی دے حجرے چ چلے گئے نے۔ حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے میں سرکار دی تلاش واسطے اٹھی، میں سرکار دی تلاش واسطے اٹھی، نبی پاک علیہ السلام نو تلاش کر دی آپ فرماندیاں نے میں 9 ازواج دے حجرے ویکھ لے، سرکار کسے حجرے دے اندر نہیں سی، نال ہی میں چلدی جنت البقیع دے اندر پہنچی، ویکھیا میری سرکار جنت البقیع دے اندر قبرستان دے اندر کھڑے ہو کے مرحومین واسطے دعاواں پہ کر دینے۔ حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے میں سرکار دی کچھ دعاواں سنیاں، پھر جدو سرکار واپس آن دا ارادہ کیتا نا، آپ فرماندیاں نے کہ میں جلدی سرکار تو پہلے آ گئی کہ نبی پاک علیہ السلام نے ویکھیا کہ حضرت عائشہ صدیقہ تیز چلنے دی وجہ تو نا ساہ پھلیا آیا ہے۔ حضور فرمایا عائشہ کی گل ہے؟ عرض کیتی یا رسول اللہ میں تہاڈی تلاش وچ نکلی سی۔ حضور فرمایا اچھا تیرا سایہ سی اگے؟ جی یا رسول اللہ۔ میرے نبی نے فرمایا عائشہ کیا تو اے خیال کیتا کہ اللہ دے نبی تیرے نال خیانت کرن گے؟ یا رسول اللہ با تقاضا بشریت خیال پیدا ہو گیا کہ سرکار اٹھ کے کسی دوسری بیوی دے حجرے دے اندر چلے گئے نے۔ میری سرکار نے فرمایا نا عائشہ تینوں پتہ ہے اج دی رات کیسی رات ہے؟ جی یا رسول اللہ اللہ تے اللہ دا رسول بہتر جاندا ہے۔ میری سرکار فرمایا اج دی رات شعبان المعظم دی 15ویں رات ہے، اج دی رات اللہ وحدہ لا شریک گنہگاراں نو بنی کلب دی بکریاں دے بالاں دے برابر جہنم تو آزاد فرمائے گا۔ بنی کلب دی بکریاں دے بالاں دے برابر۔ اس حدیث پاک دی محدثین نے شرح کی تھی ہے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے بنی کلب دی بکریاں دا نام کیوں لیا؟ اور بھی تے قبیلے مکے چے موجود سن، مدینے چے ملک عرب دے اندر بکریاں پال دے سن لوگ، حضور نے بنی کلب دے بکریاں دی مثال کیوں دیتی؟ اس واسطے کہ بنی کلب دا قبیلہ سی نا جڑا، اونا دی بکریاں دوجے قبیلیاں نالوں بہتیاں سن۔ دوسری محدثین نے شرح کیتی ہے کہ جیڑی بکریاں بنی کلب دا قبیلہ پالدا سی نا او اس نسل دی بکریاں سن جنہ دے اتے وال بہتے ہوندے سن۔ بکریاں دی نسلہ ہوندیاں نے نا، کوئی ٹیڑی بکریاں ہوندیاں نے، کوئی دیسی ہوندیاں نے، کوئی کیویں دیاں، ہر نسل دی بکری ہوندی ہے، تو او بکریاں اس نسل دیاں پال دے سن، او بکریاں رکھ دے سن جنہ دے جسم دے اتے بال بہت زیادہ ہوندے سن، تے قبیلہ او بکریاں بہت زیادہ رکھ دا سی، تے سارے قبیلیاں نالوں زیادہ بکریاں بنی کلب دے قبیلے دے کول سن۔ تو عزیزہ نے محترم میری سرکار نے فرمایا کہ آج دی رات اللہ بنی کلب دے بکریاں دے بالاں دے برابر اونا نو جہنم تو آزاد فرمائے گا جڑے گناہاں دی وجہ تو جہنم دے مستحق ہو چکے نے، جنہاں نے گناہ انہیں کر لینے کہ انہوں نے جہنم جانا ہی جانا ہے۔ جڑا اس رات نو رب دی بارگاہ دے وچ دعا منگے گا، معافیاں طلب کرے گا، میرا اللہ اج دی رات دی برکت دے نال انہاں نو بنی کلب دی بکریاں دے بالاں دے برابر جہنم تو آزاد کر کے جنت عطا فرمائے گا۔ دوسری حدیث پاک دے الفاظ جڑے نے تھوڑے جے مختلف نے، یہی حدیث پاک محدثین نے تھوڑے جے مختلف الفاظ نال بیان کیتی۔ جدو حضرت عائشہ صدیقہ نے رات نو ویکھے نا سرکار بستر مبارک دے اتے جلوہ فرما نہیں، تے حضرت عائشہ صدیقہ دے ذہن دے اندر خیال آیا کہ سرکار کسی اور بیوی دے حجرے چ چلے گئے نے، تے تلاش واسطے حضرت عائشہ صدیقہ اٹھیاں، کمرے دے اندر اندھیرا سی، جدو ایک قدم اٹھایا تے نبی پاک علیہ السلام اپنے کمرے دے اندر ہی مسلح بچھا کے سر سجدے دے وچ رکھ کے رب دی بارگاہ دے اندر دعاواں پہ کر دینے۔ عائشہ صدیقہ دا پاؤں حضور دے پاؤں نال ٹکرایا، جدو پاؤں نال ٹکرایا تے حضرت عائشہ صدیقہ سمجھ گئیاں کہ سرکار تے ایتھے ہی موجود نے۔ ہن عائشہ صدیقہ بیٹھ گئیاں، ویکھن لگ پئیاں ہن سرکار اٹھن گے تے میں سرکار نال کو گل کراں گی۔ حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے سرکار دا اتنا لمبا سجدہ، اتنا لمبا سجدہ سرکار سجدے چوں ساری نہیں اٹھا رہا ہے۔ عائشہ صدیقہ فرماندیاں نے میرے ذہن وچ ایک گل گزرن لگ پئی کتے سرکار دی روح تے نہیں پرواز کر گئی، ایک گل ذہن چ آن لگ پئی۔
جدو یہ گل ذہن چ آئی تے حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے میں اپنا ہاتھ اٹھایا تے سرکار دے پاؤں مبارک نو اس طرح پھڑیا تے نبی پاک علیہ السلام نے اپنے پاؤں مبارک نو حرکت دیتی. عائشہ صدیقہ سمجھ گئیاں کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم رب دی عبادت کر رہے ہیں. کافی دیر تو بعد جدو سرکار نے سر مبارک اٹھایا پوچھیا سونیا اتنا لمبا سجدہ؟ میری سرکار نے فرمایا عائشہ آج پتہ ہے کیڑی رات ہے؟ جی آقا. فرمایا آج شعبان دی 15ویں رات ہے. آج دی رات اللہ وحدہ لا شریک جنہاں نے دنیا تو جانا ہے انہاں دے نام لکھ دے گا, جنہاں نے دنیا چ آنا ہے انہاں دے بھی نام لکھ دے گا, جنہوں جو رزق ملنا ہے انہوں وہ لکھیا جائے گا, جو معاملات وہ سارے پیش آن گے سال اندر وہ سارے درج کر دیتے جان گے لوہے محفوظ دے ہوتے, فرشتیاں دیاں ڈیوٹیاں لگ جان گیاں. پھر میری سرکار نے فرمایا آج دی رات میرے رب دی رحمت عروج دے ہوتے ہوئے آج دی رات میرا رب بنی کلب دے بکریاں دے بالاں دے برابر میری امت دی بخشش فرمائے گا. عزیزان محترم انہاں دوویں حدیثاں تو پتہ چلیا کہ میری سرکار نے اس رات نو عبادت کیتی, اس رات نو عبادت کیتی ہے. میری سرکار نے اس رات نو عبادت کیتی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے رب دی بارگاہ چ دعاواں منگیاں نے. اگر کوئی شرک تے بدعت دا فتویٰ لاوے انہوں ذرا خیال کرنا چاہیے کہ میں آپ تے عبادت کردا نہیں تے دوجیاں نو بھی نہیں کرن دیندا. اس رات دی عبادت نو جڑا بدعت کہندا ہے انہوں سوچنا چاہیے کہ نبی پاک علیہ السلام دی سنت تو ثابت ہے, اس رات دی بڑی فضیلت ہے. سب تو بڑی بات ہے کہ میرے رب نے اس رات نو لیلۃ مبارکۃ آکھیا ہے, لیلۃ مبارکۃ آکھیا ہے. تو اس رات نو اللہ دی عبادت کرو, اللہ وحدہ لا شریک دی عبادت کرو اور رب دی بارگاہ دے اندر سر جھکا کے رب دی عبادت اور معافیاں طلب کرو. جڑا بندہ اس رات نو توبہ کر دے اللہ وحدہ لا شریک بڑی جلدی اس دی توبہ نو قبول فرما لیندا ہے, بڑی جلدی اس بندے دی توبہ نو قبول فرما لیندا ہے. عزیزان گرامی جمعۃ المبارک دا ٹائم انتہائی مختصر ترین ہوندا ہے. باقی فضیلت انشاءاللہ تعالی شب برات دی رات نو ساری رات شب بیداری دا انتظام ہر سال دی طرح انشاءاللہ ہوئے گا اپنی مسجد دے اندر, اور اس رات دی فضیلت دساں گے. نفل وغیرہ چند نوافل جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمان تو اور میرے نبی دے عمل تو ثابت نے, انہاں نو سماعت کرو تاکہ یہ بھی پتہ چل جائے کہ نفل پڑھنے کیویں نے, یہ بھی پتہ چل جائے کہ میری سرکار نے اس رات نو عبادت کی تھی, میری سرکار نے اس رات نو عبادت کی تھی ہے. عزیزان گرامی ذرا توجہ فرمانا. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے نے شعبان المعظم دی 15ویں رات نو 100 رکعت نماز نفل پڑھے, ہر رکعت دے اندر سورہ فاتحہ تو بعد 11 مرتبہ سورہ اخلاص پڑھی. اللہ دے محبوب نے فرمایا اللہ تعالیٰ فرشتیاں دی ڈیوٹی لا دیندا ہے, اے میرے فرشتیو 100 رکعت نفل پڑھن والے دے نام اعمال اندر پورا سال گناہ کوئی نہ لکھیا جے بلکہ نیکیاں ہی نیکیاں درج فرماندے رہیا جے. سال پورا گناہ نہیں لکھیا جائے گا, سال پورا فرشتے نیکیاں ہی لکھ دے رہن گے. اور انہاں 100 نفلاں دے متعلق انہوں صلاۃ الخیر کہندے نے. حضرت امام حسن بصری رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے, آپ بہت بڑے تابعی نے, فرماندے نے میں 30 صحابہ دے کولوں ہی سنیا ہے کہ نبی پاک دے 30 صحابہ فرماندے ہوندے سن جن نے شعبان المعظم دی 15ویں رات نو 100 رکعت نماز نفل پڑھے. جس طریقے دے نال اے حضور نے بیان فرمائے کہ ہر رکعت دے اندر سورہ فاتحہ تو بعد 11 مرتبہ سورہ اخلاص پڑھی, حضور دے 30 صحابہ بیان کر دینے کہ اللہ وحدہ لا شریک اس بندے والے اپنی 70 مرتبہ نگاہ رحمت فرمائے گا, 70 مرتبہ نگاہ رحمت فرمائے گا. پھر حضرت میاں حسن بصری رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے ایک مرتبہ نگاہ رحمت کرنے دے نال اس بندے دی 70 حاجتاں اللہ پوری فرمائے گا. تے سب تو چھوٹی حاجت اللہ وحدہ لا شریک 100 رکعت نماز نفل پڑھن والے نو ہر قسم دے گناہ تو پاک کر دے گا, ہر قسم دے گناہ تو
پاک کر دے گا۔ عزیزان گرامی، اے میری سرکار نے فرمایا، اور 30 صحابہ نے بیان کیتا جڑا صلاۃ الخیر 100 رکعت نماز نفل پڑھ دے، 100 رکعت نماز نفل، طریقہ ہر رکعت دے اندر سورہ فاتحہ تو بعد 11 مرتبہ سورت اخلاص، سورت اخلاص۔ اللہ وحدہ لا شریک سارا سال او دے نامہ اعمال چ گناہ نہیں لکھیا جائے گا، نیکیاں ہی نیکیاں درج کیتیاں جان گیاں۔ پھر اگلی حدیث پاک حضرت مولا علی شیر خدا تاجدار حلتا، آپ فرماندے نے نبی پاک علیہ السلام نو میں شعبان المعظم دی 15ویں رات نفل پڑھ دیاں ویکھیا، میری سرکار نے 14 رکعت نماز نفل پڑھے۔ جدو 14 رکعت نماز نفل پڑھ لے سرکار بیٹھ گئے، حضرت مولا علی شیر خدا آندے نے، پھر میری سرکار نے 14 مرتبہ سورہ فاتحہ پڑھی، پھر میری سرکار نے 14 مرتبہ سورہ اخلاص پڑھی، پھر میری سرکار نے 14 مرتبہ سورہ فلق پڑھی، پھر میری سرکار نے 14 مرتبہ سورہ ناس پڑھی۔ حضرت مولا علی کہندے نے پھر میری سرکار نے ایک مرتبہ آیت الکرسی پڑھی، پھر میری سرکار نے ایک مرتبہ سورہ توبہ دی آخری 2 آیتاں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اگلی آیت بھی 2 آیتاں سورہ توبہ دیاں پڑھیاں۔ جدو میرے نبی نماز تو فارغ ہو گئے، حضرت مولا علی شیر خدا نے عرض کی تی ودوہا دے مکھڑے والیا واللیل دیاں زلفاں والیا اے کیڑی نماز پڑھی ہے؟ اللہ دے پیارے محبوب نے فرمایا علی جڑا بندہ شعبان المعظم دی 15ویں رات نو اس طرح عمل کرے جی میں کیتا ہے، 14 رکعت نماز نفل پڑھے، 14 مرتبہ سورہ فاتحہ، سورہ اخلاص، سورہ فلق، سورہ ناس، ایک مرتبہ آیت الکرسی، ایک مرتبہ سورہ توبہ دی آخری 2 آیتاں، میری سرکار نے فرمایا علی میرا اللہ انہوں 20 مقبول حجاں دا ثواب دے گا، 20 مقبول حجاں دا ثواب دے گا، 20 سال دے نفلی روزیاں دا اللہ ثواب عطا فرمائے گا۔ 20 مقبول حجاں دا ثواب تے 20 سال دے نفلی روزیاں دا ثواب اللہ وحدہ لا شریک عطا فرمائے گا۔ بالکل سوکھا طریقہ ہے، خود بھی پڑھو، اپنے گھر بھی جا کے دسو، ماما بہنا بیٹیاں بھی گھر دے اندر اے عمل کرن۔ اور میری سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اے شعبان دی 15ویں رات پڑھیا ہے، اور حضرت مولا علی شیر خدا تاجدار حل عطا نے بیان فرمایا۔ اور عزیزان گرامی محدثین لکھ دینے جڑا بندہ شعبان المعظم دی 15ویں رات نو 4 رکعت نفل اس طریقے نال پڑھ دے، 4 رکعت نفل، ہر رکعت دے اندر سورہ فاتحہ تو بعد 3 مرتبہ سورہ اخلاص پڑھ دے، اللہ تعالیٰ اس عبادت دی برکت دے نال 50 سال دے گناہ معاف فرما دے گا۔ اور عزیزان گرامی محدثین نے نقل فرمایا جڑا بندہ شعبان المعظم دی رات نو، شعبان المعظم دی 15ویں رات نو، شعبان دی 15ویں رات نو، شب برات دی رات نو 8 رکعت نماز نفل پڑھے، طریقہ کی بیان کیتا، ہر رکعت دے اندر سورہ فاتحہ تو بعد 11 مرتبہ سورہ اخلاص پڑھے، جدو 8 رکعت مکمل ہو جان اس دا ثواب نبی پاک دی پیاری بیٹی سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ آپ دی روح نو ایصال ثواب کر دے وے۔ حضرت فاطمہ زہرا فرماندیاں نے جنہیں شعبان دی 15ویں رات 8 رکعت نماز نفل پڑھ کے میری روح نو ایصال ثواب کیتا، آپ فرماندیاں نے قیامت والے دن میں ان دی شفاعت کران گی، آپ فرماندیاں نے میں ادو تک جنت نہیں جانا جدو تک وہ بندہ بھی جنت نہ ٹر جاوے، جدو تک وہ بندہ بھی جنت نہ ٹر جاوے۔ عزیزان گرامی یہ بھی طریقہ بالکل آسان ہے، عبادت کر، رب دی بارگاہ دے اندر کھڑا ہو، رب دی بارگاہ دے اندر قیام کر، رکوع کر، سر سجدے دے اندر جھکا، عبادت کر، ویکھ رب دیاں رحمتاں کیویں ہوندیاں نے۔ میری سرکار نے فرمایا جنہیں شعبان المعظم دی 15ویں رات نو 12 رکعت نماز نفل پڑھے، ہر رکعت دے اندر سورہ فاتحہ تو بعد
10 مرتبہ سورہ اخلاص پڑھی، میری سرکار نے فرمایا اللہ دی زندگی دے سارے گناہ ہی معاف کر دے گا۔ اللہ دی زندگی دے سارے گناہ معاف کر دے گا۔ رات نو عبادت کرے، پھر میری سرکار نے فرمایا جن نے شعبان دی 15ویں رات عبادت کی تھی اور 15ویں دا روزہ رکھیا، میری سرکار فرمایا اللہ انہوں 2 سال دے روزیاں دا ثواب عطا فرمائے گا، ایک گزریا ہویا تے ایک آن والا، ایک گزریا ہویا تے ایک آن والا، اللہ وحدہ لا شریک کے ثواب عطا فرمائے گا۔ اور صلاۃ و تسبیح دی نماز ہر سال اپنی مسجد دے اندر پڑھی جاندی ہے۔ اس دے متعلق میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے پیارے چاچے حضرت عباس نو فرمایا اے میرے پیارے چاچے میں تینوں تحفہ نہ دیاں، میں تینوں ایک تحفہ نہ دیاں؟ جی میرے آقا، جی میرے سونا، ضرور میں نو تحفہ دیو۔ حضور فرمایا تینوں بخشش دا پروانہ نہ دساں؟ جی میرے آقا دسو۔ پھر میری سرکار فرمایا چاچا میں تیرے تے احسان نہ کراں؟ حضور فرمایا بالکل کرو۔ حضرت عباس آندے نے حضور کرو۔ اللہ دے پیارے محبوب نے فرمایا جس بندے نے یہ نماز پڑھی اللہ وحدہ لا شریک اس دے 10 قسم دے گناہ معاف کر دے گا، اگلے گناہ بھی معاف کر دے گا، اللہ پچھلے گناہ بھی معاف کر دے گا، او دے پرانے گناہ بھی معاف کر دے گا، اس دے نئے گناہ بھی معاف کر دے گا، جڑے انہیں بھول کے کیتے نے وہ بھی معاف کر دے گا، جڑے انہیں جان بوجھ کے کیتے نے وہ بھی معاف کر دے گا، جڑے چھوٹے گناہ کیتے نے وہ بھی معاف کر دے گا، جڑے وڈے گناہ کیتے نے وہ بھی معاف کر دے گا، جڑا پوشیدہ گناہ ہے وہ بھی معاف کر دے گا، جڑا ظاہر گناہ ہے وہ بھی اللہ معاف کر دے گا۔ جدو میری سرکار نے دسیا نا بھی یہ 10 قسم دے گناہ اللہ وحدہ لا شریک معاف فرمائے گا، اور ایک روایت اندر میں پڑھیا کہ سمندر دی جھاگ دے برابر بھی گناہ ہوئے بندے دے صلاۃ و تسبیح دی نماز پڑھنے دے نال وہ بھی معاف ہو جان گے، وہ بھی معاف ہو جان گے۔ اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے جدو یہ بیان کیتا تے نبی پاک دے پیارے چچا حضرت عباس بڑی توجہ دے نال اس گل نو سنیا اور بڑے غور دے نال سنیا۔ میری سرکار نے فرمایا پیارے چاچا جے ہو سکے تے روزانہ اس نماز نو پڑھ، جے روزانہ بھی نہ پڑھ سکیں تے جمعۃ المبارک والے دن 8 دن بعد پڑھیا کر، جے 8 دن بعد بھی نہ پڑھ سکیں اے میرے چاچا مہینے تو بعد پڑھ لیا کر، جے مہینے تو بعد بھی نہ پڑھی جا سکے سال بعد پڑھ لے، جے سال بعد بھی نہ پڑھ سکو تے زندگی چے ایک باری ضرور پڑھ لو، زندگی چے ایک مرتبہ ضرور بیان کا پڑھ لو۔ نبی پاک علیہ السلام نے اگے صلاۃ و تسبیح دی نماز دا طریقہ بیان کیتا، او ماشاءاللہ تسی سارے نو پتہ ہے، صلاۃ و تسبیح دی نماز پڑھ دیو او طریقے دا تانوں پتہ ہے، جنہوں نہ پتہ ہوئے گا انشاءاللہ تعالی جدن پڑھاں گے او طریقہ سمجھا دیاں گے۔ عزیزان گرامی اے رات اتنی برکت والی عظمت والی رات ہے جنہوں رب نے لیلۃ مبارکۃ آکھے ہے۔ میرے نبی پاک دے عمل تو ثابت ہے، حضور دی سنت تو ثابت ہے، صحابہ تو ثابت ہے، اس رات دی عبادت کرنا، جنت البقیع دے اندر جا کے مرحومین واسطے دعائے بخشش طلب کرنا۔ عزیزان گرامی لیکن مسلمان ایک عجیب رات چلے نے۔ عزیزان گرامی اس رات نو آتش بازی بھی لوگ کر دینے، آتش بازی کرنا ہندوؤں دا طریقہ ہے، وہ کسے موقع تے ہوئے، شادی ویاہ دے موقع تے ہوئے، کسے خوشی دے موقع تے ہوئے، وہ ہے ہی ہندوؤں دا طریقہ، مسلمانہ دا طریقہ نہیں۔ مسلمان جڑے نے وہ آتش بازی نہیں کر دے، فضول خرچی نہیں کر دے۔ آتش بازی کرنا فضول خرچی ہے، فضول خرچی کرنا شیطان دا راہ ہے۔ مسلمان ایک کام نہیں کردا جدے دل وچ ایمان موجود ہے، وہ کدی بھی ایسا کام نہیں کرے گا، نہ خود کرے گا نہ اپنے بچیاں نو کرن دا حکم دے گا۔ کتنے گھر نے ہر سال تساں شب برات تو بعد خبراں سن لیندے ہو، کئی ملک دے اندر کتنا نقصان ہو جاندا ہے، کئی گھراں نو آتش بازی دی وجہ تو اگ لگ جاندی ہے، کئی جاناں جڑیاں نے وہ ضائع ہو جاندیاں نے، کئی نوجوان جڑے نے انہاں دے قیمتی آزاد ضائع ہو جاندے نے۔ یہ کی ہوندا ہے؟ نقصان ہوندا ہے، دین دا بھی نقصان، دنیا دا بھی نقصان، جان دا بھی نقصان۔ فائدہ کس دے اندر ہے؟ رب دی عبادت کرو، اس رات نو
عبادت والی رات سمجھو، رب دی بارگاہ دے اندر معافیاں طلب کرو، اور اس رات آن تو پہلے، کیونکہ اس رات نو سارے سال دے اعمال جڑے نے اور رب دی بارگاہ دے اندر پیش ہون گے، اس عمل دے اندر کسے دی نافرمانی، کسے دی دل آزاری نہ ہوئے۔ تسی اپنے عزیز و اقارب، دوست احباب جتنے بھی انہاں دے کولو معافی طلب کر لو، اگر کوئی با تقاضا بشریت غلطی ہو گئی ہوئے معافی مانگ لو، کسے دی دل آزاری اس نامہ اعمال دے اندر نہیں ہونی چاہیے۔ اللہ چاہے اپنا حق بلا حساب بخش دے وے، تے جڑا بندے دا حق ہے نا او ادو تک معاف نہیں ہوئے گا جدو تک او دے کولو معافی نہ منگاں گے۔ دنیا چ آکھنا یار غلطی ہو گئی مینوں معاف کر دے، تے بندے بڑے فراخ دل ہوندے نے، آندے نے چل یار میں تینوں معاف کر دیں، میں تینوں معاف کر دیتا ہے، تے ایتھے معافی منگ لئی، ایتھے بھی معافی منگنی پینی ہے، تے پھر اگلے جہان پھڑے گئے اوتھے بھی معافی منگنی پینی ہے۔ کیوں بھئی اوتھے معافی انج نہیں پھر لبنی، اوتھے پھر بندہ انج نہیں مننے گا، آکھے گا یا اللہ انہیں میرے نال زیادتی کیتی لہذا یہ معاوضہ پورا ہونا چاہیے۔ اللہ فرمائے گا چل دے انہوں معاوضہ، جڑیاں نیکیاں ہونگیاں ادھر چلیاں جان گیاں۔ دنیا دے وچ معافی مفت ہو جائے گی، لیکن آخرت وچ انج نہیں ہونا، اوتھے پھر نیکیاں دے کے معافی لبے گی، انہوں خوش کریں گا تے رب فرمائے گا انہوں راضی کر لے، میں تے راضی ہوں۔ یہ بندے دے حق دے اندر شامل ہے۔ اپنے دوست احباب نو یہ شب برات جڑی شعبان المعظم دی 15ویں رات آ رہی ہے، اس دے آن تو پہلے معافی منگ لو، اور کسے دی دل آزاری نہیں ہونی چاہیے۔ نامہ اعمال رب دی بارگاہ چ پیش ہون گے، رات نو عبادت کرو، رب دی بارگاہ چ عبادت کردے ہوئیے تے نامہ اعمال پیش ہون۔ رب جے کلو نفس ذائقۃ الموت، موت دا وقت حق ضروری ہے، جے ٹائم لکھیا گیا تے اس ویلے بھی اسی رب دی عبادت کردے ہوئیے، اللہ نیک اچھی تے ایمان دی موت عطا فرمائے۔ کیوں بھئی اللہ رزق عطا فرمائے، رزق لکھے تے حلال دا رزق لکھے۔ کیوں بھئی حلال دا رزق ساڈے نامہ اعمال دے اندر لکھیا جائے۔ رب دی بارگاہ دے اندر دعاواں منگو، عبادت کرو، اور اس رات نو آتش بازی نہ کرو، بالکل گناہ ہے، نقصان ہوندا ہے، پیسے دا بھی ضیاع اور فضول خرچی ہوندی ہے، اے شیطان دا راہ ہے۔ رب دی بارگاہ دے اندر بس دعاواں منگو کہ یا اللہ تو سانو معاف فرما دے، یا اللہ تو سانو بولو، یا اللہ تو سانو معاف فرما دے۔ رب دی بارگاہ چ تسی دعاواں کرو گے، اس رات اللہ دی رحمت عروج تے ہوندی ہے تے اللہ بڑی جلدی من جاندا ہے۔ اللہ بڑی جدو رب دی رحمت عروج تے ہوئے تے رب پھر بڑی جلدی من جاندا ہے۔ بڑے بڑے گناہگار جڑے نے، ٹائم تھوڑا ہے، بڑے بڑے گناہگار شعبان المعظم دی 15ویں رات رب دی بارگاہ چ توبہ کیتی، سچی کیتی تے رب نے قبول فرما لیا تے وقت دے ولی کامل بن گئے، وقت دے ولی کامل بن گئے۔ تو عزیزان محترم انشاءاللہ تعالی 15ویں شعبان نو اے منگل والے دن 7 تاریخ ہوئے گی مارچ دی، انشاءاللہ تعالی شب بیداری دا انتظام ساری رات مسجد دے اندر عبادت ذکر و فکر دے اندر انشاءاللہ تعالی وہ گزاری جائے گی۔ قبرستان حضور دی سنت دے مطابق جا کے مرحومین واسطے دعائے بخشش کیتی جائے گی۔ اللہ تعالی سانو عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالی اس بابرکت اور مقدس رات نو اپنی بارگاہ دے اندر سر بسجود تے کھڑے ہون دی توفیق عطا فرمائے۔ آمین۔ وما علینا الا البلاغ المبین۔